بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام آقائے دو جہاں رحمت للعالمین جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے. سامعین محترم، رمضان المبارک دا بابرکت مہینہ بڑی تیزی دے نال گزردا جا رہا ہے. خوش نصیب ہو انسان کہ جنہ دی زندگی دے اندر رمضان المبارک دا بابرکت مہینہ بار بار آ رہا ہے اور وہ اس دے روزے رکھ کے رات دا قیام کر کے اپنے تے اپنے رب نو راضی کر رہے نے. بڑے و بد نصیب انسان
کہ جنہ دی زندگی دے اندر رمضان المبارک دا بابرکت مہینہ بار بار آیا، لیکن انہاں بد نصیبہ نے اس بابرکت مہینے دی عزت احترام نہ کی تھی، نہ دن دا روزہ رکھیا نہ رات دا قیام کیتا۔ او بد نصیب اللہ دی رحمت تو محروم رہ گئے۔ اللہ کل دعا ہے کہ رب العالمین ساڑھے روزے رکھنے، رات دا قیام کرنا اپنی بارگاہ اندر قبول فرما کے قیامت دے دن اللہ ساڑھی سب دی نجات دا سبب بنا کے سانو اپنی جنت دا حقدار بنا دے۔ تو میرے بھائیو، اللہ رب العالمین نے جنت بھی تیار کر دیتی ہے اور جہنم بھی تیار ہے، جہنم بھی تیار ہے اور جنت بھی تیار ہے۔ جو نیکوکار انسان نے اللہ دی توحید نو اپنان والے، ایمان والے، عمل صالح کرن والے، اللہ رب العالمین نے انہاں واسطے آخرت نو ٹھکانہ اپنی جنت بنا دیتا ہے۔ جو بد نصیب اس دنیا دے اندر رب نال کفر کرن والے، اللہ نال غیران و شریک ٹھہرانے والے، اللہ دے حکمہ دے دور رہنے والے بد نصیب، انہاں واسطے بھی اللہ رب العالمین نے جہنم نو تیار کر دیتا ہے۔ اور اس دنیا دی عارضی زندگی دے اندر انسان نے خود فیصلہ کرنا ہے کہ آیا میں اپنی آخرت دی جو ہمیشہ والی زندگی ہے اس نو بہتر بنانا ہے، بہتر بنانا کہ دنیا دے اندر رہ کے وہ انسان نیک عمل کر کے جائے، اندے تے رب راضی ہوئے گا، قیامت نو اللہ اس نو جنت عطا فرما دے گا۔ جس انسان نے دنیا دی عارضی زندگی اندر نیک اعمال نہ کیتے، رب نو رب نہ سمجھیا، رب دے رسول نو رسول نہ سمجھیا، قرآن نو قرآن نہ سمجھیا، او بد اعمالیاں دے اندر اپنی دنیا بھی برباد کر گئے اور کل قیامت نو آخرت برباد کر دیں گے۔ انہاں واسطے اللہ پاک نے جہنم نو تیار کر دیتا ہے۔ تو حضرات، جنت بھی تیار ہے، جہنم بھی تیار ہے۔ دنیا دی زندگی سب دی عارضی ہے، نیک ہے تے اس دی بھی زندگی عارضی ہے، بد ہے تے زندگی دنیا دی اس دی بھی عارضی ہے، مسلمان ہے دنیا دی زندگی اس دی بھی عارضی ہے، کوئی کافر انسان ہے دنیا دی زندگی اس دی بھی عارضی ہے، مومن کل مال ہے، مال اس دا بھی عارضی ہے، دنیا دی جائیداد کافر کل ہے، اس دے کل بھی یہ جائیداد عارضی ہے۔ آج اکھا پھیر جائے، آج موت آ جائے، مومن دی دنیا دے وراثت بھی پچھلے بن جان گے، کافر دی دولت دے وارث بھی اس دے پچھلے بن جان گے۔ انسان دے کم اگر قبر دے اندر کوئی آن والی چیز ہے، اس دے نیک اعمال نے کل قیامت دے دل اس دے عمل نامے کم آن والے اعمال نے وہ بھی اس دے نیک عمل نے اگر نیک عمل کما کے دنیا میں چلا گیا اللہ ٹھکانہ جنت نصیب فرمائے گا، اگر نیک اعمال تو محروم رہ کے مرتے جانا ہی ہے، ہمیشہ تے رہنا نہیں، پھر اس نے اپنا ٹھکانہ جہنم بنا لیا۔ کوئی بھی نیک عمل ہے اتنی دیر اللہ دے
دربار اندر قابل قبول نہیں جتنی دیر انسان دا عقیدہ رب دی توحید والا نہیں، رب دی توحید دا عقیدہ ہے۔ عمل تھوڑا بھی ہوئے گا، اللہ تھوڑے عمل دا قیامت نو مل بہت زیادہ پا دے گا۔ اگر انسان دا عقیدہ رب دی توحید والا نہیں، دنیا تے رب نال شرک کردہ بد نصیب دنیا تو چلا گیا ہے، وہ دنیا وچ رہ کے جتنے مرضی اچھے کام کردہ رہے لیکن اس دے اچھے کاماں دا بدلہ قبر وچ اچھا نہیں ملے گا۔ کافر دے اچھے کاماں دا بدلہ کل قیامت نو اچھا نہیں ملے گا۔ وہ دنیا وچ کافر مشرک جو ہے، جو اچھے کام کر کے جائے گا، لوگاں دی خیر خائی کردہ رہا ہے، اللہ اس دا صلہ اس نو دنیا تے دے دے گا لیکن قبر اندر نہیں ملے گا، آخرت نو نہیں ملے گا۔ حضرات اگر چاہندے ہاں ساڈی قبر بہتر بن جائے، ساڈی آخرت بہتر بن جائے، پھر عقیدہ توحید دا اپناؤ۔ جنت حاصل کرنے واسطے پہلا عمل یہ وے کہ بندے دا عقیدہ ٹھیک ہو جائے۔ میرے رب نے کسے دا مال نہیں دیکھنا، اللہ نے کسے دا خاندان نہیں دیکھنا، رب العالمین نے کسے دا حسن و جمال نہیں دیکھنا، میرے مالک نے دیکھنا ہے تے اپنے بندے دے اعمال نو دیکھنا ہے، ایمان دیکھنا ہے، اے ایمان والا بھی ہے کہ نہیں۔ ایمان والا ہے تے پھر نجات دا سبب بن جائے گا، اگر ایمان والا نہیں پھر دنیا بھی برباد ہو گئی، کل آخرت بھی برباد ہو جائے گی۔ حضرات میں آج دی اس مختصر ملاقات دے اندر جنت دے اعمال دے حوالہ نال چند گزارشات کرانگا کہ کیڑے عمل لے جنہ دی وجہ نال اللہ انسان نو جنت دا حقدار بنا دے گا۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوگوں قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین جنتی لوگانوں جنت دے اندر پیج دین گے۔ رب العالمین قیامت دے دن جہنمیانوں جہنم دے اگ وچ پہنچا دین گے، پھر اللہ رب العالمین فرمان گے جنتیانوں رب آواز دے گا، اے میرے جنتی بندے ہو آؤ نظر جنت دے کنارے وال آ جاؤ۔ جنتی جنت دے کنارے وال آ جانگے، اللہ رب العالمین جہنمیاں نو اس دن آواز دے گا، اے جہنم دے اندر آنے والو ذرا جہنم دے کنارے تے آ جاؤ۔ جہنمی رب دے باغی تے رب دے فرمان اے جہنم دے کنارے تے آ جانگے، ادھر جنتی نے ادھر جہنمی نے، جنت اور جہنم دے درمیان دے اندر قیامت والے دن اللہ پاک موت نو میڈے دی شکل اندر بنا گے، موت لے آگے جنتی دے جہنمیاں دے درمیان اندر میرے رب لے آکے کھڑا کر دینگے۔ اللہ جنتیاں نو سوال کرنگے، اے میرے جنتی بندو مینو دسو تے صحیح اینو جان دے جے، اینو پہچان دے جے، کیونکہ دنیا دے اندر ہر بندے دا موت نال واپے آئے، موت نال واپے آئے، مسلمان دا بھی موت نال واپے نائے، کافر دا بھی موت نال واپے نائے۔ ایسے آلکوٹ دے عباسیہ اجے میرا موت نال واجو نہیں پیا، میں نو کی پتہ ہے موت کیڑا شکنجائے، اجے تیرا موت نال وا نہیں پیا، موت دیا سختیاں دا تینو اجے کی پتہ ہے۔ حضرات موت دیا سختیاں، اما جی عائشہ رضی اللہ تعالی
تعالی عنہ بیان کر دیا نے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دیاں موت والیاں سختیاں موت والیاں کڑیاں ماں جی بیان انج فرماندیاں نے اللہ دے نبی دا آخری ویلا ہے آخری لمحات نے پاک پیغمبر دے سکرات موت دیاں تیاریاں نے اللہ دے نبی انج لیٹے ہوئے نے میرے پاک نبی تے ایک چادر پائیے ماں جی فرماندیاں نے موت دیاں سختیاں نے موت دیاں تیاریاں نے اللہ دے نبیو اپنی چادر جیڑیے کدی اپنے چہرے تے پا لیندے نے کدی اپنے چہرے تو میرے آقا چادر ہٹا دیندے نے موت دیاں سختیاں موت دیاں تیاریاں ہو لگیاں نے اللہ دے نبی سکرات موت دا ویلا آن لگے آئے کدے اپنے پیرانو انج بچھا دیندے نے کدے اللہ دے نبی انی تکلیف اندر نے اپنے پیرانو انج اکٹھیا کر لیندے نے اما جان فرماندیاں نے میں نبی پاک دے کول ایک پانی دا پیالہ بھر کے رکھے آئے میرے تیرے آقا اپنا ہاتھ پانی وچ رکھ دینے ہاتھ گلا کر کے ہاتھ پیو کے میرے آقا اپنے چہرے تے مل دینے نالان دینے اللہم سکرات الموت میرے ویر ان دا فکر کر اس موت دا فکر کر موت دی تیاری کر لے کیویں موت نو پلا بیٹھا ہے انہاں نو پوچھ جنہاں دے پچھلے رمضان دے اندر سحری دے ٹائم نا گھر وچ دسترخوان وچیا ہوندا اس دسترخوان تے بیٹا بھی سحری کردا بیٹے دے نال اس دا باپ بھی سحری کردا لیکن اے رمضان آیا بیٹا تے دسترخوان تے بیٹھا ہے لیکن اس بیٹے نو آج اپنا باپ نہیں نظر آ رہا پچھلا رمضان گزریا ماں بیٹی ایک دسترخوان تے افطاری کرنے والے لیکن اے رمضان آگے آئے بیٹی تے افطاری دے وقت دسترخوان تے بیٹھی ہے لیکن اس بیٹی نو آج محبت کرنے والی ماں نظر نہیں آ رہی ماں دا چہرہ چھپ گیا ہے میاں پہنے تے آج ویر نظر نہیں آ رہا اور کملا ہو گیا سیال کوٹیا اپنے ہتھاں اپنے باپ دا جنازہ پڑھ کے اپنے ہتھاں نال اپنے باپ نو پھٹے دے پا کے غسل دے کے اپنے ہتھاں دے نال اپنے ابو دے کپڑے پھاڑ پھاڑ کے اتار کے اے تین چادراں وچ کفن دے کے تے کملیا تینو اپنا مرنا پھر بھی یاد نہ رہا باپ دا جنازہ پڑھ کے بھی تینو اپنے جنازے دا فکر نہ لگیا کوٹھی تے بنگلے وچوں کڈ کے اپنے ہتھی باپ نو قبر دے حوالے کر کے اور لوگوں قبر دے شکنجے وچ پا کے منا پر مٹی پا کے آگے آئے قبر وچ پا کے تے تینو اپنی قبر پھر بھی یاد نہ رہ گئی امی نو قبر وچ پائے مٹی پائے تینو اپنی موت دا فکر پھر بھی نہیں آیا حضرات میں دسنائے جانا موت دا جام ہر بندے نے پینا سکرات دے موت دیاں کڑیاں وچوں جیڑا گزرے آئے انہوں پتہ ہے موت کتنا بڑا شکنجا ہے اے تے انجی لگ دے جدو مرن والے بندے تے موت دا پیغام آندہ انہوں انج محسوس ہوندے جویں زمین آسمان ٹوٹتے ہوندے اتے پہ گیا ہے مرن والے بندے نو تے انج
جی لگدا ہے جویں ایک سوئی دے سوراخ وچ نو کڈیا جا رہا ہے۔ اماں جی فرماندیاں نے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم سکرات موت دا ویلا ہے، اسے کفیت نال اپنے ہاتھ گلے کر کر کے میرے آقا چہرے تے مل دینے نال پڑھ دینے لا الہ الا اللہ اللہم سکرات الموت وغمرات الموت۔ اللہ سکرات موت دیاں کریاں تے میریاں مددہ کر دے، اللہم بالرفیق العالی، میرے اللہ مینوں رفاقت اعلی نصیب کر دے، اللہ نیکا لوکا دا ساتھ دے دے، اللہم اغفر لی ورحمنی۔ آخری ویلائی میرے آقا اے کوئی دعاواں کری جاندے نے، اللہم اغفر لی، اللہ مینوں معاف کر دے، ورحمنی، میرے اللہ میرے تے رحم کر دے، تے نال میرے آقا فرماندے نے میری فاطمہ میری عائشہ پیاری ہے، میری بیٹی فاطمہ نہیں آئی، میری بیٹی فاطمہ ہی مینوں مل جائے، میرے ویر تے اس بیٹی نو پتا ہے، اس میرے ویر نو پتا ہے، جدوں ماں تے جڑا آخری ویلا آندا ہے تے ماں بڑی بے قرار ہو کے آندی ہے، میں ان دنیا تو جان والیاں موت دا جام پین دی تیاری وچ تے میری بیٹی مینوں مل جائے، میرا بیٹا ہی مینوں مل جائے، اتنی دیر گزری ہے تے میرے آقا دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا ادو شرم و حیا دی چال چل دیاں اپنے ابا جان دے دروازے تے آ جاندیاں نے، اج انداز ہی بدل گئے نے، اج کفیت ہی بدل گئیاں نے، میرے نبی دے دل دا ٹکڑا سیدہ فاطمہ جدو آئیاں نے، میرے آقا لیٹے نے، اے کوئی بیٹی پہلے جدو باپ دے دروازے تے آندیاں تے میرے آقا اٹھ کے بیٹی دا استقبال کر دے، اپنی بیٹی فاطمہ نو کلیجے لا لیا کر دے، اے کوئی فاطمہ بیٹی اپنے ابا جان دے دروازے تے آندیاں تے میرے آقا اپنی بیٹی دی پیشانی تے بوسے دیا کر دے، آج بیٹی آئی ہے تے میرے آقا کو لو اٹھیا ہی نہیں جاندہ، آج بیٹی باپ دے دروازے تے آئی ہے، بیٹی انتظارہ وچے میرے ابو اٹھن تے میری پیشانی تے بوسے دے دے، لیکن میرے آقا دی حالت کفیت ایسی ہے، بیٹی فاطمہ نے جدو اپنے ابا جان دی اس حالت نو ویکھے آئے تے کول کھلو کے آندیاں نے، واہ کر بابا واہ کر بابا، آئے میرے ابا جان دیا تکلیفہ، اللہ میرے ابا جان دیا تکلیفہ، بیٹی دیا بولیاں ابا جان دے کان وچ پہ جاندیاں نے، میرے محبوب نے اکھاں کھولیاں، آقا فرماندے نے میری فاطمہ بیٹی، اے میرے دل دا ٹکڑا میری فاطمہ، نہ پریشان ہو اپنے ابے دی تکلیف ویکھ کے، آج تو بعد بیٹی تیرے باپ دیاں رب ساری تکلیفاں ہی مکا دے گا، آج تو بعد تیرے باپ دے سارے دکھ ہی مک جانگے، کوئی سب دل طرفیا آمدے نے ابا جان پیارے میرے کیڑا باجو تیرے کیڑا دے کے صبر تسلیے ونڈے گا غم میرے
ابا جان پیارے میرے گل مینوں دس جائی پھر کدو مڑ کے آسے اندر نیویں جاوی ہاتھ یتیمان دے سر ہوتے تیرے گاؤن کیڑا تے میں بھی آج یتیم ہوئیا تے پائی باپ بچھوڑا دس داج مدینہ مینوں سنجا پیا چپیرے لے چل نال مینوں بھی اپنے باپ پیارے میرے حضرات میں دسنا جانا آج دنیا تے موت کل قیامت نو پھر موت آنی میرے آقا دی ایک کفیت ویگے اما جان دی گود اندر انج کلیجے نال میرے نبی نے سر لایا ہے تے آپ دی روح پرواز ہو جان دیئے تے اما جان فرما دیا نے اللہ دے نبی دیاں موت والیاں کڑیاں دے گے مینوں یقین ہو گیا ہے اگر اس موت دی سختی تو کسے نے بچنا ہوندا تے آمینہ دے لال بچ جاندے جدوں نبی نہیں بچے تے پھر کوئی دوجا انسان بچ سکدا نہیں بچ سکدا حضرات ایک ہوئی گل ہوئی ہے قیامت دے دلنا اللہ فرمان گے میرے فرشتے ہو اے جنتیاں نو رب مخاطب ہے او جنتیو انو جان دے ہو جنتیاں دے نے اللہ اے موت ہے جہنمیاں نو پوچھیا جاندہ ہے جہنمیوں تسی جان دے ہو جہنمی کہن گے اللہ اے موت ہے میرا رب فرمائے گا میرے فرشتے ہو اے نہ جنتیاں دے تے جہنمیاں دے سامنے موت نو ذبح کر دے ہو موت نو ذبح کر دیتا جائے گا تے جنتیاں نو رب کہے گا او میرے جنتی بندو ان موت دا سلسلہ ختم ہو گیا ہے تو آدھے واسطے ہمیشہ زندگی ہے ہمیشہ تسا میری جنت وچ آرام کرنا ہے ادھر جہنمی کافر بدبخت ہے انہاں نو اللہ فرمائے گا موت ذبح ہو گئی ہے ان ہمیشہ واسطے تواڈی زندگی ہے تے اس زندگی نو تسا جہنم دی اگ وچ ہی گزارنا ہے میرے آقا فرماندے نے اگر خوشی نال کسے بندے تے موت آنی ہوندی تے اس دن جنتیاں تے خوشی نال موت آ جاندی اگر غمی نال کسے بندے نے مرنا ہوندا تے اس دن جہنمی مر جاندے پر نہ خوشی نال مرنا ہے نہ غمی نال مرنا ہے پتہ اے لگے ہے لوگو جنت بھی تیار ہے جہنم بھی تیار ہے جنت اندر آرام ہی آرام جنت اندر سکون ہی سکون ہے جنت اندر پھالی پھالنے جنت اندر میوے ہی میوے نے جنت دی بہار دا کیا کہنا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو جنت دے ایک کوڑے دی جگہ ساری دنیا دی دولت نو اگر اکٹھیا کر دیتا جائے تے جنت دی ایک کوڑے دی جگہ دا دنیا مقابلہ کر سکتی نہیں کر سکتی او جیڑی جنت وچ رب نے تینوں مومنہ محل عطا کرنے نے ایمان والے نو جس جنت اندر اللہ نے ٹھکانہ عطا کرنا ہے جس جنت دی
دے اندر اللہ ذل جلال نے ایمان والیانو جنت دیاں بہارا اللہ نے نصیب کرنیاں نے ان اگر دل چاندہ ہے کہ اللہ زندگی تے ہمیشہ دینی ہے او جنت بھی عطا کر دے جیڑی جنت دے اندر دکھ کوئی نہیں جس جنت اندر تکلیف کوئی نہیں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایک بندہ دنیا تے بڑے دکھ کٹ کے گیا ہے بڑیاں دنیا تے مصیبتہ کٹ دا رہا ہے بڑیاں پریشانیاں وچ زندگی گزار دا رہا ہے پر ہے مومن ہے نیک عمل کرنے والا ادھر قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین اس بندے نو جنت دی ایک چلک دے کے اللہ فرمان گے او میرے بندے 10 دنیا وچ کدے تو دکھ ویکھے آئے اللہ ساری زندگی دکھاں وچ کٹ گیا غربتاں وچ تک گیا پریشانیاں وچ کٹ کے جان والا لیکن ہے نیک عمل کر کے جان والا ایک جنت دی معمولی چلک ملے گی آکے گا اللہ میں نو تیری قسم ہے اللہ میں نو تیری قسم ہے میں تے دنیا تے کدے دکھ ویکھے آئی نہیں سی میں تے کدے دنیا تے پریشانی نہیں سی ویکھی پھر بھائیوں کیوں نہ سی او عمال کر لئیے جنہ عملہ دی وجہ نال اللہ سانو جنت عطا فرما دے جنت دے آرام دے دے اور جنت وچ رب اپنا دیدار کروا دے کیوں نہ اس جنت دے متلاشی بن جائیے میرے تے تو آدھے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں رمضان دا مہینہ آندہ ہے رمضان دا چن چڑھ دے اللہ جہنم دے سارے دروازے بند کر دیندہ ہے رمضان دا چن چڑھ دے تے اللہ اپنی جنت دے 8 دروازے کھول دیندہ ہے رمضان دا پورا مہینہ اللہ دی جنت دے دروازے کھلے نے او کتنا پاپی بد نصیب بندہ ہے جیڑا رمضان دے مہینے اندر بھی محنت کوشش کر کے نیک اعمال کر کے تے رب دی جنت دا داخلہ نہ پا سکے حضرات جنت دے 8 دروازے میرے آقا نے فرمایا وہ صرف رمضان دے مہینے اندر ہی 8 دروازے نہیں کھل دے بلکہ آقا فرما دے نے ہر جمعرات تے ہر سوموار نو ہر جمعرات ہر سوموار نو بھی جنت دے دروازے رب کھول دیندہ ہے اللہ مومن دے گناہ معاف کر دیندہ ہے اللہ مومن دے درجے بلند کردہ ہے صرف او بد نصیب جیڑا کافر مشرک ہے ان دے واسطے سوموار تے جمعرات بھی دروازہ نہیں کھولدا ایک او پاپی بندہ ہے مسلمان ہے رشتہ دار ہے مسلمان ہے لیکن آپس دے اندر انہیں تعلقات توڑ کے رکھے نے آپس میں جو صلح کر کے زندگی نہیں گزار رہا اللہ فرماندے نے او میرے بندے ان دے عمل نامیاں نو روک دیتا جائے بے شک نمازہ پڑھ دائے ان دیاں نمازہ نو روکیا جائے اے روزے رکھ لے آئے ان دے روزیاں نو روک دیتا جائے حج کر دائے عمرہ کر رہا ہے ان دا حج عمرہ روک دیتا جائے مسجدہ مدرسے بنا رہا ہے فرمایا ان دا سارا عجر ثواب جیرا انہوں روک دیتا جائے اللہ کنی دیر روکیا جائے فرمایا جنی دیر اے آپس ویچ صلح نہیں کر لیندے جنی دیر آپس دے اندر اپنے دل وچوں قدور تا بغض نہیں کر لیندے انہی دیر نہ دا کوئی
عمل آسمان تے نہیں آ سکدا ہن اسی سوچئے روزہ رکھے ہے جناب بڑا تہجد گزارے سکے بھائی نال بولنا پسند نہیں کردا او پاپیا تو تے اپنے بھائی نو اللہ دی زمین تے معاف کر کے راضی نہیں بھائی اپنی بہن نو معاف کر کے راضی نہیں باپ بیٹے نو معاف کر کے راضی نہیں یار یار نو معاف کر کے راضی نہیں تو دنیا دار انسان اپنے بھائی نو نہیں معاف کردا تے میرا رب تینو کیویں معاف کرے گا اگر چاہنے رب معاف کر دے فرشتے صلح کر لے میاں معاف کر دے کیوں قدورتا اپنے دل وچ لے کے مر رہا ہے تیرے اندر نہیں قدورتا تو آنا میں مردہ مر جاواں تے میری میت نو بھی میرا بھائی ہاتھ نہ لائے میری والدہ میرا رشتہ دار میری میت نو ہاتھ نہ لائے تے رب دی رحمت دی امید لا کے بیٹھ جائے رب نے معاف کرنا دروازے ہر سووار جنت دے کھلے نے ہر جمعرات نو کھلے نے پر اس پاپی بندے واسطے رب بند کر دیندہ ہے اس واسطے بھائیو اگر چاہتے ہو کہ میرے واسطے رب جنت دے اٹھے دروازے کھولے عمل او کر جندے نال جنت دے دروازے بھی کھل جانتے رب جنت دا داخلہ بھی نصیب کر دے میرے رب نے فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ رب تے آپ کہہ رہے ہو دوڑو جلدی کرو میرے بندیو دوڑ لاؤ جلدی کرو اللہ کا دے واسطے رب فرماتے نے مغفرت واسطے دوڑ لا لو رات ہوندی اللہ اپنا ہاتھ بلند کر دیندا ہے او دن دے گناہگار میرے بندیا جن دن ویلے گناہ کر لینے میں تیرا خالق میں تیرا مالک میں تیرا داتا میں تیرا بادشاہ تیرے اگے ہاتھ بلند کر چکیا اور رات نو پاپیا رات نو چھپ کے غلطیاں کرن والے میں تیرے گناہوں تے پردے پا دیتے نے میرے بندے میں تیرا رب تیرے اگے ہاتھ کر رہا اپنے گناہ میرے کولوں بخشوا لے رات ہوندی ہے اللہ پھر ہاتھ بلند کر دے دن دے گنہگار جڑے دن ویلے گناہ ہو گئے نے میں تیرا رب تک کرنا اپنے گناہ میرے کولوں بخشوا لے موت آن تک بلکہ میرے آقا نے فرمایا ہر روز دن تے رات اپنا رب اپنے مومن بندیاں دے سامنے اپنے بندے بندیاں دے سامنے ہاتھ پھیلاندا ہے اونی دیر لوگوں توبہ دا دروازہ کھلا ہے جنی دیر سورج مغرب والو نہیں چڑھ جائے گا جدو سورج مغرب والو چڑھے گا تے پھر ادو رب والو توبہ دا دروازہ بھی بند ہو جائے گا اس واسطے رب تے کھول دائے جنت دے دروازے کوئی کھلان والا ہوئے تے صحیح عمل دسا جن دے نال اللہ جنت دے اٹھے دروازے کھول دیندہ ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ صحیح طریقے نال اللہ دے نبی دے طریقے دے مطابق وضو کر دائے وضو کرن تو بعد وہ بندہ پڑھ دائے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان
ان محمدن عبدہ و رسولہ۔ میرے آقا فرماندے نے وضو کر کے جس بندے نے کلمہ پڑھے ہے ادھر کلمہ پورا ہوندہ ہے ادھر اللہ اس بندے واسطے جنت دے اٹھے دروازے کھول دیندہ ہے۔ عمل کنا تھوڑا اجر رب کنا دے رہا ہے۔ کھلاتے صحیح اور روز نماز پڑھن تو پہلے پنجا نمازہ سے بندیا تو وضو کرنے پنجا نمازہ سے وضو کرن تو پہلے جدو تو ایک کلمہ پڑھنا ہے تیرے واسطے رب جنت دے اٹھے دروازے کھول دیندہ ہے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا او عورت جیڑی اپنی زندگی اندر 4 کم کر دیئے ایک تے 5 وقت دی فرض نماز پڑھن والی ایک رمضان دے مہینے دے روزے رکھن والی میرے آقا فرماندے نے تیجا کم اپنے خاوند دی تابعداری کرن والی چوتھا کم میرے آقا نے فرمایا اپنی عزت دی حفاظت کرن والی اپنی جسم دی حفاظت کرن والی اے 4 کم کرن والی بی بی جیڑی میری ماں میری بہن میری بیٹی 4 کم کر دی اس دنیا تو چلی جائے گی۔ اللہ دے نبی نے فرمایا ادھر اس بی بی تے موت آئے گی ادھر اللہ پاک اس عورت واسطے اپنی جنت دے 8 دروازے کھول دے گا۔ رب تے جاندہ ہے میرے بندے میرے کولو جنت دے دروازے کھلوا لے۔ میرے آقا نے فرمایا ہے اللہ ان جنت دے دروازے تے کھل گئے ان دے اندر کی میں جاؤں آگے کتنا آسان عمل ہے۔ میرے تے تو آدھے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ وضو کر کے وضو کرن تو بعد 2 نفل پڑھ لیندہ ہے کتنے نفل 2 نفل پڑھ دائے اپنے دل دماغ نو حاضر کر کے دل وچ کوئی اور خیال نہیں لے آندہ وضو کر کے صرف 2 نفل ہی پڑھے نے تے میرے آقا فرماندے نے اللہ اس بندے واسطے اپنی جنت نو واجب فرما دیندہ ہے۔ وضو کیتا ہے جنت دے 8 دروازے کھل گئے ان 2 رکعتاں پڑھ لئی یعنی اللہ تیرے واسطے جنت دا داخلہ بنا دیتا ہے۔ ماں جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کو لو سنیا نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ دن تے رات اندر 12 رکعتاں پڑھ دائے 12 نفل پڑھ لیندہ ہے 12 نفل میرے ویر عدالت گردی مسجد وچانے والے میریو ماں میریو پہنو اے جنت والے عمل کر جاؤ کل قیامت نو اللہ جنت دا حق دار بنائے گا۔ میرے آقا نے فرمایا جیڑا بندہ دن تے رات اندر 12 نفل پڑھ دائے کیڑے 12 نفل فرمایا فجر دی نماز تو پہلے 2 سنتا پڑھ دائے ظہر دی نماز تو پہلے 4 رکعتاں پڑھ دائے ظہر دے فرضہ تو بعد فرمایا پھر 4 رکعتاں پڑھ دائے مغرب دی نماز تو بعد فرمایا پھر 2 رکعتاں پڑھ دائے عشاء دی نماز تو بعد آقا فرماندے نے پھر 2 رکعتاں پڑھ دائے 12 رکعتاں سنت نفل ہو گئے فرضہ تو علاوہ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ 12 رکعتاں پڑھ دائے اللہ رب العالمین اس بندے دا گھر اپنی جنت وچ تیار کر دیندہ ہے۔
دنیا وچ ساری زندگی بندہ کھپ جاندا ہے اپنا مکان نہیں بنا سکدا اور کملیا دن رات 12 رکعتاں پڑھے ہائے ہائے کون صحابیات ماں جی ام المومنین اماں جی ام حبیبہ فرما دیا نے میں اللہ دے نبی کولو جدوں اے بات سن لئی کہ جیڑا اے 12 رکعتاں پڑھے گا دن رات اندر اللہ اس نو جنت وچ گھر دے گا ماں جی فرما دیا نے اس تو بعد پوری زندگی پھر میں اے 12 رکعتاں پڑھنیاں چھڈیاں پوری زندگی ماں جی فرما دیا نے میں پڑھ دی رہی جنہاں نو جنت دا لالچ ہوئے جنت میں جان دا ذوق ہوئے او پھر عمل کردا ہے ایک عمل اور نہ دس دیا میرے آقا صحابہ وچ بیٹھے نے آپ فرماندے نے میرے صحابہ میں تو انو جنت دا خزانہ نہ دسا صحابہ تڑپ گئے محبوبہ وہ جنت دا خزانہ کی ہے کہ آقا فرماندے نے لا حول ولا قوت الا باللہ جیڑا بندہ ایک کلمہ پڑھ دائے جنہ بہتا پڑھے گا اللہ انہوں جنت اندر انہیں بہتے خزانے عطا کر دے گا میرے محبوب فرماندے نے اے میرے صحابہ دی جماعت تو اٹھے اندر کوئی ایک ہو جیا بندہ بھی ہے جیڑا ہر روز 1000 نیکی جمع کر لے 1000 نیکی کر لے آج اسی بھی سن کے تے پریشان ہو جانے 1000 نیکی بھلا ایمیں تے نہیں نہ بن جانی صحابہ آمدے نے سنیا 1000 نیکی بھلا کیویں کرانگے کیویں طاقت ہے تے میرے آقا فرماندے نے 1000 نیکی بڑی آسانی نال ہوئے گی محبوبہ کیویں 1000 نیکی جمع ہوئے گی میرے آقا نے فرمایا جیڑا بندہ صبح دے ٹائم یا دن دے کسے حصے اندر 100 دفعہ پڑھ جائے سبحان اللہ اے سبحان اللہ کہنا زبان نہیں تھک دی سبحان اللہ کہنا دماغ نہیں آکدا میرے عبیرہ دکان تے بیٹھا ہے سبحان اللہ کردہ جانا ہے میری ماں میری پین سحری دا انتظام کر رہی ہے سبحان اللہ پڑھ دی جاندی ہے زبان نال افطاری دا انتظام کر رہی ہے سبحان اللہ پڑھ دی جاندی ہے زبان نال محبوب نے فرمایا 100 دفعہ کلمہ سبحان اللہ تسی پڑھ لو گے اللہ تواڈے عمل نامے وچ 1000 نیکی درج فرما دے گا سبحان اللہ میرے آقا نے فرمایا جیڑا بندہ چاہندا ہے میں ہتھی جنت وچ درخت لا لواں اپنے ہتھی بوٹے تیار کر لواں جنت دے اندر محبوب نے فرمایا او پڑھے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ایک دفعہ کلمہ پڑھ لیا ہے اندی زبان تو ایک کلمے نکلے نے اللہ ان دے واسطے جنت وچ 4 بوٹے تیار کر دے گا حضرت ابو ہریرہ جو بیٹھے کو پودا لگا رہے ہیں میرے آقا دا کولوں دی گزر ہویا آقا فرماتے نے ابو ہریرہ پیارے کی پہ کرنا ہے محبوبہ درخت لا رہا پودا لا رہا فرمایا کندے واسطے محبوبہ اپنے واسطے اور سیال کوٹیا وینا اینا اور پودے لان والا انہوں لاندہ چلا جاندہ ہے پھل کھانا نصیب ہی نہیں ہوندہ لان والا قبر پھل کوئی کھا رہا ہے تے میرے آقا نے فرمایا میرے ابو ہریرہ پیاریا ایس پودے نالوں بہتر تینوں پودا نہ دسا جیڑا چٹ تیار ہو جائے حضرت ابو ہریرہ او دنیا دی زمین دا پودا اوتھے سٹ دیتا ہے آندے نے سونیا او دس دیو محبوب
महबूब ने फरमाया फिर पढ़या कर सुबहान अल्लाह वल्हम्दुलिल्लाह वला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर। परवानिया एक दफा पढ़ लेगा 4 दरख्त रब जन्नत विच तैयार कर देवेगा। सुबहान अल्लाहिल अज़ीम सुबहान अल्लाहिल अज़ीम व बिहम्दिही सुबहान अल्लाहिल अज़ीम व बिहम्दिही। मेरे आका ने फरमाया जेड़ा बंदा एक कलमा पढ़दा है एक कलमा पढ़दा ही है ते अल्लाह उनदे वास्ते जन्नत विच खजूर दा पौधा तैयार कर देंदा है। इस वास्ते मेरे भाई ए अमल कर रब जन्नत तैयार कीती है साडे वास्ते ये। पर कुछ कर ते लेना मेहनत ते कर कोशिश ते करना। नमाज 5 वक्त दी पढ़ रमजान आए दे रोजे रख रात दा क़याम करया कर। फिर आ जेड़ियां रातां आखिरी अशरे दियां लगियां ने एडियां कीमती रातां अम्मा जी आशा फरमादियां ने जदों रमजान दे महीने दा आखिरी अशरा आंदा अल्लाह दे नबी अपने आप नू तैयार कर लेंदे। अल्लाह दे नबी अपने आप नू कस लेंदे। ओए उन्हां दा ज़ौक सी अल्लाह दी इबादत करना उन्हां दा शौक सी रब दी इबादत करना। साडा शौक कैसा है पापी सुनदा भी है कि रमजान दे महीने जहन्नम दे दरवाजे बंद ने जन्नत दे दरवाजे खुले ने मस्जिदा दे दरवाजे भी खुले ने। रोजा पहला आया मस्जिदा भर जांदियां ने दूजा रोजा आया 4 सफा घट जांदियां ने तीजा रोजा आया चौथा रोजा आला चाहिदा ते सी जिवें जिवें रमजान दे रोजे वधदे इहदे ज़ौक भी वधदा जांदा। ए रोजे 2-4 गुजरदे ने असल नमाजी रह जांदे ने ते नकली वापस चले जांदे ने। ए हुण पापी जन्नत दे मुतलाशी होण ते किंज हो सकदा है। ओ मेरे पाक नबी 3 रातां आपने तरावियां दी नमाज पढ़ाई है। असल विच तहज्जुद दी नमाज है। नबी पाक ने फरमाया मन काम रमजान ईमानन व इहतिसाबन वो फिर लहू मा तकद्दम मिन ज़ंबिही। जिन्हें रमजान दे महीने अंदर ईमान दी हालत अंदर सवाब दी नियत नाल रात नू क़याम कर लिया रात नू नफल पढ़ लिया वो फिर लहू मा तकद्दम मिन ज़ंबिही। अल्लाह पाक उस बंदे दे गुनाह माफ कर देंदा है। अल्लाह उस बंदे दे गुनाह माफ कर देंदा है। मन काम लैलतुल कद्र ईमानन व इहतिसाबन गुफिर लहू मा तकद्दम मिन ज़ंबिही। जिन्हें रमजान दे अंदर लैलतुल कद्र दी रात नू पा लिया ईमान दी हालत अंदर सवाब दी नियत अंदर और इस रात नू इबादत कर लई अल्लाह उहदे भी पिछले गुनाह माफ कर देंदा है। नबी पाक अम्मा जी आयशा फरमांदियां ने रमजान दा आखिरी अशरा आंदा आका अपने आप नू इबादत वास्ते कस लेंदे। सारी सारी रात आखिरी अशरे दे अंदर आका खुद भी इबादत कर दे और अपने घर वालियां नू भी हुक्म कर दे घर वाले भी इबादत कर दे। भाइयों आखिरी अशरा आ गया है। मां जी आदिया ने महबूबा जे मैनू लैलतुल कदर दी रात नसीब विच हो जाए मेरे मुकद्दर विच हो जाए मैं अपने रब को की मंगा। हाय मैं कुर्बान जावा मेरे महबूब तो। नबी पाक नू हाला पता है ऐशा कोल औलाद कोई नहीं। ऐशा नू ना रब ने बेटा दिता है ना बेटी दिती है। साडे जिहा होए असी दुआ कराने आ मौलवी साहब बेटे दी दुआ कर दियो बेटी दी दुआ कर दियो दुकान नहीं दुकान दी दुआ कर दियो मकान नहीं मकान दी दुआ कर दियो। मेरे महबूब ने की फरमाया ऐशा जे तैनू रात तेरे नसीबे विच आ जाए कदर दी रात मिल जाए
تے پھر اپنے رب کو لو منگی اللہم انکا عفون اللہم انکا عفون تحب العفو فاعف عنی اے جڑے اتقاب بیٹھے نے کسرت نال پڑھیا جے میریو ماں میریو پہنو آخری اشرے دے اندر اے دعا میرے نبی نے ماں جی عائشہ نو سکھلائیے اللہ تو معاف کرنے والے معافی نو پسند کرنا ہے تے مینو معاف کر دے جدو بندہ رب نو آندے اللہ مینو معاف کر دے تو داتا ہے تو خالق ہے اللہ مینو معاف کر دے ادھر اکھ وچوں آنسو دا قطرہ ڈل جائے تے اللہ تیری زندگی دے سارے گناہوں تے معافی دا کلم پھیر دے گا اس واسطے اللہ کو دعائے اللہ سانو جنت حاصل کرنے والے دنیا تے عمل کرن دی توفیق عطا فرما دے آہن اللہ کو لو دعا کر لئیے محبوب نے فرمایا افطاری دا وقت بہت ہی دعا دی قبولیت دا وقت ہے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب السقر وقنا عذاب المیزان اللهم احسن عاقبتنا فی الامور کلها واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم ادخله الجنة اللهم ادخله الجنة اللهم ادخله الجنة اللہ سانو جنت عطا کر دے میرے اللہ سانو جنت بھی دے تے جنت الفردوس دے دے اللہ جنت بھی دے تے جنت الفردوس عطا فرما میرے اللہ سانو جنت بھی دے تے جنت الفردوس عطا فرما اللہ تیرے نبی دا فرمان ہے جدو بندہ 3 دفعہ جنت دا سوال کر دائے وہ دو جنت بھی پکار اٹھ دی اللہ اے مینو مانگ رہا ہے تے تو اینو عطا کر دے میرے اللہ جڑے بیمار نے انہاں نو شفاواں دے دے اللہ گھراں وچ بیمار نے شفا دے دے میرے اللہ ہسپتالاں وچ بیمار شفا دے دے اللہ دکھیاں دے دکھ درد دور فرما دے میرے اللہ جو مصیبت زد نے انہاں دیاں مصیبتاں رفع کر دے اللہ جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما دے میرے اللہ جڑے قرضیاں وچ ڈبے ہوئے نے اللہ انہاں دے قرضے اتارن دے آپ سبب پیدا فرما دے اللہ قرض بڑی وڈی لعنت ہے میرے آقا مکروہ دا جنازہ نہیں سن پڑھان دے اللہ قرض تو سانو محفوظ فرما اللہ ساڈا خاتمہ ایمان تے فرما دے اللہ جڑے روزے رکھ رہے ہیں حق نہیں ادا ہو رہا پر اللہ قبول فرما لے اللہ جویں دے رکھے جا رہے نے قبول کر لے اللہ رات دا قیام قبول کر لے اللہ جڑے ساڈے مواحد مسلمان پہنا پائی بزرگ ماں باپ فوت ہو گئے نے میرے اللہ انہاں نو معاف کر دے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے پاک بنا دے اللہ انہاں نو قبراں وچ سکون عطا کر دے اللہ قبر دیاں سختیاں تو اپنی رحمت نال بچا لے اللہ ساڈی آخرت دیاں منظر آسان کر دے اللہ قیامت نو ساڈے محبوب دے تو حوض کوثر دا پانی نصیب کر دے اللہ نبی نال جنت دا ساتھ نصیب فرما دے میرے اللہ اس گھر نو قیامت تک آباد رکھی اللہ جو تیرا گھر بنا کے آپ فوت ہو گئے نے انہاں دی اللہ جنت وچ کوٹھی تیار کر دے اللہ جے تیرے گھراں نو آباد کر دے نے انہاں دے گھر تو آپ آباد فرما اللہ جنہ میرے ابیراں دوستا بھائیاں نے آج افطاری دا پروگرام بنایا ہے اللہ اپنی رحمت نال اللہ انہاں دی اس محنت کاوش نیکی نو قبول فرما لے اللہ جو تیرے بندیاں دا روزہ افطار کروا رہے نے اللہ انہاں دی جنت اندر مہمانی تو تیار فرما دے میرے اللہ جنہ کر اولادہ نہیں نرینہ اولاد دے دے اللہ بیٹیاں والے بڑے پریشان دکھی نے اللہ انہاں بیٹیاں دے ماں باپ نو صبر عطا فرما اللہ بیٹیاں دے ماں باپ دیاں مشکلات آسان کر دے
اللہ ساڈیاں بیٹیاں بہناں نو ساڈے نبی دی بیٹی فاطمہ جی حیات چال نصیب فرما دے اللہ ساڈیاں نیکیاں قبول کر لے تے گناہاں تے معافی دا کلم پھیر دے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ وآل بیتہ اجمعین.